بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے سارے بہناں بھائیو، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستی دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے۔ جو بے اولاد، انہاں نوں اولاد دیوے، جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ جو میرے بہناں بھائی پردیس وچ ہن، پاکستان وچ، سب نوں اللہ پاک تندرستیاں اور لمیاں زندگیاں، ڈھیرو ڈھیر خوشیاں دیوے۔ اللہ پاک سب دے کاروبار، مال و جان وچ برکت پاوے۔ آمین۔ جی بسم اللہ، نواں ولاگ شروع کر دتا ہے، کیونکہ عید دا موقع ہے۔ داج ساڈے کھلرے پئے ہن، چیک کرو، پرچھتی تے اک وی بھانڈا نہیں نظر آ رہیا۔ پیٹیاں شیٹیاں ساریاں انہاں کھلار دتیاں نیں۔ تے اے ویکھو، میری بہن دے آئے ہوئے گفٹ، تحفے آئے ہن یو کے چوں۔ میری پیاری بہن نے پہلا گفٹ ساڈے لئی گھلیا سی۔ چیک کرو جی، میری پیاری بہن دے آئے ہوئے گفٹ، اجے تکر، اجے بچے ساڈے لئی پھردے ہن۔ پونیاں، کلپیاں، ہار، چیک کرو کنی ہر چیز ہے۔ اے ویکھو، مطلب میری بہن آکھدی ہووے کھرے کدھر گھتے اینے۔ اے ویکھو، ہر چیز ہے۔ بچے جیویں جیویں استعمال تھوڑی تھوڑی چیزاں کردے ہن۔ لو جی، ہار ویکھو کنا سوہنا، ماشاءاللہ، کنا پیارا ہے۔ انہاں دے نال دے ہی ہن کانٹے وی تے اے ہے گیا ٹکا۔ اے جی اتھے متھے تے لائی دا ہے۔ تے اے ویکھو کنیاں پیاریاں، ماشاءاللہ۔ سارا کچھ ہے۔ اے ویکھو والیاں، اے وی ہار ہے۔ واہ، کنی پیاری ہر چیز ہے۔ اے ویکھو، چلو کپڑے پرانے پا لویا ہے تے اے تسی پا لویا ہے عید تے۔ ویکھو جی، کنی سوہنی ہے۔ ساڈے یو کے والے تحفے کنے پیارے نیں ساڈے، ہیں۔ اجے وی پئے نیں، واہ۔ میں تاں آکھیا ختم ہو گئے۔ استعمال تاں بڑے کیتے نیں، بہرحال اجے ہن۔ اللہ پاک اس میری پیاری بہن نوں بہت زیادہ دیوے، اللہ پاک اوہدے بچیاں نوں تندرستیاں دیوے کہ جس بہن ساڈی نے میرے بچیاں لئی اینا کچھ کیتا سی تے روز ہی فون کر کے آہندی سی، اج میں بچیاں لئی ایہہ کچھ خرید لیاندا ہے، اج میں بچیاں لئی ایہہ کچھ خرید لیاندا ہے۔ لیکن تقریباً سال ہو چلا، میری بہن میرے نال رابطہ نہیں کیتا۔ پتہ نہیں ساڈے کول کی غلطی ہو گئی۔ میری پیاری بہن ویڈیو ساڈی ویکھدی ہے، لیکن میرے نال رابطہ نہیں کردی۔ کوئی غلطی ہوئی ہووے تے معاف کرنا میری سوہنی بہن۔ اللہ سوہنا تینوں بہت زیادہ دیوے، اللہ سوہنا تینوں تیرے بچیاں نوں تندرستیاں دیوے تے اللہ سوہنا تانوں حج کراوے۔ تے بہت سوہنے ماشاءاللہ اوہنے گفٹ گھلے ہن، کیونکہ جدوں میں فون کرنا نا تے اوہنے آکھنا، میں تاں اپنیاں بھانجیاں لئی لین گئی ساں بازار چ چیزاں، اج بھانجیاں دا چیتا ہی کوئی نہیں ہے۔ کوئی گل نہیں، اللہ پاک میری بہن بہت زیادہ دیوے تے کدی نہ کدی تے میری بہن میرے نال رابطہ کرے گی نا۔ ساڈے تے دل دے وچ انہاں نظراں نال ہی، اس زبان نال ہی ساڈے دل وچ اوویں ہی ہے ساڈے کول بہن، ٹھیک ہے نا؟ تے کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ چیک کرو کنے پیارے نیں یو کے والے گفٹ، ماشاءاللہ۔ مندریاں وی تے سب کچھ ہے، چھوٹے چھوٹے ٹوپس۔ اے ویکھو، اے مندری چیک کرنے آں، مینوں پوری آندی امی، پاپے نوں پوری آ جاسی۔ پتہ نہیں، اے مینوں تاں کھلی ہے، اے سچ پاؤندی ہے۔ سارے برتن ایمان فاطمہ نے دھو کے تے رکھ دتے۔ تے کچھ او پاس دھون والے۔ جا نماز وی جیہڑا نا، ماشاءاللہ، بہت زیادہ ہن، تقریباً اٹھ نو ہن۔ تے فاطمہ نوں آکھیا، سارے اک وار نا دھو دے، نکے وڈے سارے دھو کے اکٹھے کر دے، کیونکہ فیر نماز پڑھنی ہوندی بچیاں وی، اساں وی۔ میں کہیا دھو کے رکھ کے انہاں نوں۔ اکو جیہا لڑ دے ویا، اکو جیہا۔ پیٹیاں نے دھو دتے نیں۔ چلو جلدی کرو، منٹ مارو کوئی جوار چ۔ لو جی، اسی چلے ساں شہر تے ایسکی ڈنڈ ہویا موٹر وے دے اُتے۔ کوئی ٹرک الٹیا، پتہ نہیں کس چیز دا ہائی، وچ کوئی سامان لدیا ہویا۔ اللہ معاف کرے۔ او وچ جنگل دے پیا جی، دیکھ سکدے نیں۔ تے پتہ نہیں ڈرائیور وچارے بچے نیں کہ نہیں، اے اللہ نوں پتہ۔ بہت ہی زہریلی تھاں تے بہت ڈونگھی تھاں تے الٹیا ٹرک۔ اللہ سوہنا معاف کرے۔ اللہ میاں جس دے دھی پتر پردیس چ ہون، تندرستی نال جاون۔ وچ مینوں لگدا کچھ سامان آہی، ڈبے ڈبے ہن پئے کوئی، لیکن مینوں نہیں امید ہے کہ ڈرائیور بچ گیا ہووے۔ اللہ سوہنا معاف کرے، سب دے دھیاں پتر سلامت رہن۔ پتہ کرن گئے سن کی بنیا نیں۔ ہاں، ڈرائیور بچیا؟ کوئی نہیں، بچ گیا۔ کے والی؟ امب والی۔ امب والی، فروٹ لئی ودیا۔ اسی شہر والی وڈی نہر تے آئے آں۔ اسی آکھیا اسی اپنا ولاگ تھوڑا جیہا بنا لیائیے۔ گھر بیٹھ کے بیٹھ کے جیہڑا ولاگ بنانے آں، ہو سکدا ساڈے بھیناں بھائیاں نہ پسند ہووے۔ پانی۔ کرم ماشاءاللہ کیویں چل رہیا۔ اگر میں چھال ماراں تاں کی ہوسی؟ میں لبھ جاساں؟ ایتھوں چھال ماریں گی نا تاں توں اوتھے جا لبھنا۔ اوہ تھلوں ڈونگھی ہے؟ نہیں، ادھر نہیں، کوئی ڈونگھی نہیں۔ پتہ نہیں کی چیز مری، ککڑ مری ہے کہ کی چیز۔ ڈونگھی تاں ایڈی نہیں ہے۔ نہ، وچ مر دریا ہوندا نا، دریا وانگ ہے نا۔ وڈی نہر ہے، کافی ساری ہے۔ ہیں؟ تھلے کوئی ہے، کوئی ڈنڈا ہے کسے دے اندر؟ ڈاٹ پئی ہے۔ ڈاٹ بنائی ہوئی ہے۔ آہو، ادھر ہے، ادھر وی ہے نا مینڈر، ادھر وی مینڈر ہے۔ آہ وے۔ ایہہ کی چیز ہے؟ مینڈر ہے۔ لینٹر ہے؟ مینڈر ہے۔ اچھا، آہ مینڈر ہے۔ آہو۔ پانی مقدار ہی بڑا لگدا۔ تن ڈاٹاں نیں ایہدیاں۔ دریا وانگ ہے پانی جاندا پیا۔ میں چھال مارنی ہے، بس مینوں لبھ پیا۔ اوہ فیر آپے لبھدے رہن گے، مار دے چھال۔ مار دیواں؟ میں مار دینی ہے۔ ہن اُرے آ جا۔ میں مار دینی ہے۔ ہن اُرے آ جا۔ چلو، میں مار دینی۔ ادھر۔ تے آہ چیک کرو جی، مسجد ہے، چھوٹی جیہی ہے، لیکن چھوٹی تے نہیں ہوندی۔ ماشاءاللہ، اللہ پاک دا گھر ہوندا ہے، تاں اینوں نہیں آکھی دا کہ ایہہ چھوٹی ہے۔ تے نلکے دو ہن تے کسے دی ہستی کوئی نہیں۔ نہیں، ایہہ خراب ہویا۔ روڈ وی جیہڑا نا وڈا ہے ایتھے، ایہہ کہ نہیں جیویں نکا روڈ ہے، بہت وڈا روڈ ہے جتھے مین روڈ گزر رہیا۔ اللہ پاک دا گھر ہے، لنگھدے ٹپدے نماز دے ٹائم تے نماز پڑھن والے لوگ۔ نہیں، نماز تاں ایتھے ماشاءاللہ پڑھدی عوام۔ ہاں جی، بہت۔ چیک کرو نا، صاف صفائی ہوئی اللہ پاک دے گھر دی۔ عوام جدوں نماز دے ٹائم تے نماز پڑھدی ہونی تے کیویں اوہ کردی ہونی، گندا پانی نہر دا، اوتھے کیویں وضو کردے ہونے، کوئی چیزاں وچ کی ہو جاندیاں، کوئی کی ہو جاندیاں۔ تے نلکے ویکھو، دو ہن تے کوئی نہیں، مطلب پانی دا نظام ہی کوئی نہیں نا۔ نہیں، دوویں ہی خراب نیں، تھلیوں خراب نیں۔ اللہ سوہنا تاں زمیندار کسے نوں وی، تے ہر زمیندار وچ کنے لوگ ہن۔ چلو، ہک زمیندار تاں بنا ہی دیندا نلکا۔ جے اللہ پاک مینوں اینی ہمت دے دے تے میں ایتھے آ کے نلکا ہی لوا لاں۔ اللہ پاک دیسی۔ مینوں اللہ پاک گنجائش دے دے، میرا اللہ سوہنا چینل چنگا چلا دے۔ تے بس میں اللہ نے چاہیا تے انشاءاللہ ایتھے نلکا ہی لوا کے جاواں، کیونکہ مینوں وی دعاواں ملن تے ساڈے ویکھن والے بھیناں بھائیاں نوں وی ملن گیاں دعاواں۔ اگر جے کسے ساڈے بھین بھائی آکھ دتا، چلو اسی ایتھے نلکا لوا دیساں، کیونکہ ماشاءاللہ اللہ پاک دا گھر ہے۔ ایتھے پانی دا نظام ہونا ضروری ہے۔ کیونکہ ادھر مین روڈ گزر رہیا نا، چیک کرو۔ مین روڈ ہے تے بہت وڈا روڈ ہے، تے جاندیاں ہن وی گڈیاں، موٹراں، جو چیز وی ہے، لوکی لنگھدے ٹپدے پئے۔ ایتھے ہے نا، او ادھر وی رش ہے، او سامنے۔ ہاں جی۔ ادھر وی۔ نال ہی ہے رش۔ چلو، اللہ پاک نے چاہیا انشاءاللہ۔ لو جی، ایہہ ہے سکول۔ بچیاں والا کہ بچیاں والا؟ بچیاں والا۔ اچھا، سکول نہر دے اُتے۔ اس پاسے بوٹیاں ویکھو کنیاں جمیاں نیں۔ بھین بھائیاں واسطے اینا انٹرٹینمنٹ کرن واسطے اینا پینڈا کیتا۔ ہاں جی، اسی بس اج ولاگ بنان واسطے، اپنے بھیناں بھائیاں نوں وکھان واسطے اسی موٹر سائیکل تے چڑھے آں۔ اسی آکھیا اج لمی کر آئیے ورزش اسی اپنی وی، تے نالے اسی اپنا ولاگ ہی بنا آئیے ساڈے بھیناں بھائی۔ چیک کراؤ نا۔ ایہہ کی ہے؟ میں دسنا۔ دسو جی۔ ایہہ تاں ہے ہی برباد ہوئی پئی کوئی چیز۔ باہر نہیں ہے۔ ایہہ اک سمجھ لو نا، ایتھے ہوندے سی نا سکھاں دے ویلے دا۔ اچھا۔ بھائی۔ ایہہ سکھاں دے ویلے دے نیں سب کجھ۔ ہے۔ ہاں۔ اچھا، دیواراں شیواراں یعنی کہ انہاں نہیں، دیوار تاں بعد وچ بنی گئی ہے نا۔ اچھا۔ اوہ جیہڑے نا، اوہ سکھاں دے ویلے دے نیں۔ ٹھیک ہو گیا ہے۔ سن 1900 تقریباً 47-48 دا۔ ایہہ جیہڑے مکان ہے۔ ہاں جی۔ فیر اوہ کدھر گئے سکھ؟ ایہہ سردار انہاں نوں سددے نیں۔ اچھا۔ ایہہ انہاں دے ویلے دے نیں سارے ہی۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ تے اوہ جدوں پاکستان تے انڈیا یعنی کہ جدوں وکھو وکھ ہوئے سن نا۔ ہاں جی۔ اوہ اودوں دے۔ صحیح ہے۔ اگے ہو کے وکھاؤ۔ مینوں تاں آپ ڈر لگدا، جنگل جیہا ہے۔ اوئے ہوئے، اگے تاں کوئی فارم بنیا ہویا ہے۔ اچھا۔ ایہہ آ بس ایتھوں ہی ہے دیوار آ جیہڑی ہے نا۔ بہت ہی وچ درخت تے بوٹیاں جمیاں ہوئیاں۔ چیک کرو، کمرے دے وچ وی نا بوٹیاں جمیاں ہوئیاں، کنڈے بہت زیادہ۔ ایہہ ویکھو۔ لو جی، چیک کرو کنے وڈے وڈے سفیدے، بہت ہی وڈے۔ جنگلات ہے۔ ہاں جی۔ جنگلات ہے۔ ایہہ جنگلات ہے۔ ایس پاسے وی ہے، بہت ہی دور تک ہے۔ ایتھوں اگے سامنے نا تقریباً 1 کلومیٹر تے موٹروے وی پل دے اتوں گزر رہی۔ اچھا، اس نہر دے اتوں۔ صحیح۔ ایتھوں وی نظر آندی پئی، او سامنے جائے۔ او موٹروے دی پل ہے؟ موٹروے۔ اچھا۔ بس کرو، مینوں ڈر لگدا، ہن پچھے چلیے۔ او سائیڈ تے چیک کرا نا، کنے جنگلات۔ بہت زیادہ ہے۔ اسے طرح توڑ ہی جنگلات ہے۔ کر لیندے ہیں نا، او ویکھو جی۔ اس پاسے تے جیویں چھوٹے نیں تے ادھر وڈے نیں نا۔ ہاں، ویکھو جی، کڈے کڈے وڈے ہن سفیدے۔ ایتھے نہر دا پانی بہت ہی سلو جا رہیا ہے، چیک کرو۔ آ ویکھو جی، کیڈا وڈے وڈے درخت۔ ہاں، کڈے وڈے وڈے ہن۔ میں امب چیک کرا کڈے۔ ہاں جی۔ ویکھ نا کڈے کڈے موٹے ہن، ماشاءاللہ۔ بہت پرانے نیں۔ ہاں۔ اور تے کڈے کڈے۔ ہاں، او وی پتہ نہیں ہے کی چیز، سمبل تے نہیں؟ سمبل ہے۔ بہت ہی موٹے موٹے ہن، ماشاءاللہ۔ بہت پرانے۔ سفیدے ویکھو، ماشاءاللہ، کنے وڈے۔ لو جی، اسی آ گئے ہاں اتھاں تے اسی آ گئے پیون پانی۔ تے پرندے کنے اڈے ودن، چیک کرو، بہت زیادہ چھوٹیاں چھوٹیاں چڑیاں ہن۔ پتہ نہیں تے ہے کی چیز، تے کی چیز پھڑدے ہن؟ نہیں، کوئی چیز پھڑدے ہن کماند اتوں، اتھے نہیں ہو کے۔ پتہ نہیں کی چیز۔ چیک کرو کنا، بہت سپیڈ وچ بھرے ہن۔ پانی ٹھنڈا ہے۔ آ تے کسے نیکی دا کم کیتا ہویا روڈ دے اُتے نا، نلکا لوایا ایہنے، چھاں وی ہے ماشاءاللہ، بہت وڈی بوہڑ ہے، ایندی چھاں ہے، چیک کرو۔ لو جی، اسی آئے آں اتھے امی ہوراں لے۔ تے اے پتہ نہیں میڈم کی کری جا رہی ہے، پروں مٹی سٹی ہوئی سو۔ ادھروں نے پتیلیاں رکھ لیاں، بالن وچ پا دتا ہے۔ میں آکھیا وچ سالن سولن پکا لوے۔ اچھا۔ انہاں نے ادھر مٹی سٹ لینے تے جیہڑے او ٹوڑے شوڑے بنے ہن سارے اکو جے کر لے۔ صحیح۔ ہاں، سارا جیہڑا نا برانڈا خراب ہویا پیا۔ صحیح۔ دانش نوں کی ہویا ہے؟ بخار ہوئی ہے۔ ہیں؟ بخار تے تینوں بہت تیز ہے۔ دوائی نہیں لیاندی؟ نہیں، ہلے تک تے نہیں لیاندی۔ کس ٹائم the ہے؟ صبح ٹائم the. صبح ٹائم the ہے۔ تسی جس ٹائم او گیا وے پیپر دیون۔ ہاں جی۔ اتھوں بندہ دوائی لئی آندا۔ بس ایویں نہیں۔ چلو۔ اٹھ کے دوائی لایا نا جا کے۔ لمیاں پیاں تے نہیں نا گل۔ صبح تے نہیں پیپر ہے؟ نہ۔ ہاں، تے دوائی لایا نا، گرمی بہت زیادہ ہے، تے ایویں پیا رس بھکھا تے صبح دی لگدا روٹی نہیں کھادی ہونی۔ بس صحیح ہے۔ لے آنے دوائی میں۔ دوائی میرے پتر لایا جا کے۔ محمد علی کی پکان لگا اتھے؟ آ سبزیاں سبزیاں دھو کے تے بیٹھا۔ ہیں؟ آ سبزیاں توں دھوندا ونا۔ اے کی پکن لگا؟ آلو بینگن۔ چلو، صابن لا لا میرا پتر۔ اتھے کیوں لائی جانا صابن؟ آیا ہی سشا ملی۔ اچھا۔ ہن ہتھ چھڈاں۔ آ بڑیاں عیداں دی شاپنگ کر کے تے دادی پوتری ودیاں نیں۔ ایہہ کدھوں لیا نیں مال اکٹھا کیتی ودیاں؟ آ میرا سوٹ ہے تاں دے چ عائشہ دا ہی بنیا۔ لا روکھا، چلو عائشہ دی تے عید ہووے نا، دوئیاں دی ہووے یا نہ ہووے۔ او ماشاءاللہ، کڈے سوہنے کپڑے عائشہ دے۔ کڈے سوہنے۔ تیری شلوار کتھوں سوائے نیں؟ نادری جو کمیا وکھا۔ سوہنا گلا بنیا۔ سوہنا گلا۔ جی، گھر پہنچ آئے ہیں۔ ایمان فاطمہ لگی آٹا گنھن۔ ایمان فاطمہ، اج پکاؤ کی نیں؟ بھنڈیاں۔ بھنڈی پکاؤ نیں؟ اچھا، بھنڈی ہے کدے؟ لو جی، بھنڈی وی کٹی پئی ساڈی۔ انہاں سب سبزی بنا کے رکھ دتی۔ ہاں، ہن توں کی آہنا؟ تیرے واسطے میں ڈاہنیاں ہی کوئی نہیں لیاندیاں۔ اج بکرا بھکھا ہی کھلا وچارا۔ جانور وی جیہڑے نا دوئے وچارے بھکھے ہی کھلن۔ چھیل ہی لیا کے سکی پائی دی اے، ہرے پٹھے تے ہین نہیں۔ لو جی، میں آ گئی ہن سبزی دے وچ۔ اک دو بھنڈیاں ایتھوں ہی توڑ لئیاں نیں کہ کل میں آپ ویکھی سن تے ہن فاطمہ آہندی کہ میں توڑ کے لے گئی ہاں، کچھ دکان توں لے آندیاں نیں ادھا کلو۔ تے ماشاءاللہ ایہہ وی جیہڑا نا ول کتھے اپڑی کھلی، ایہہ وچوں ٹر پئی۔ ایویں اینوں لگدی پئی اتوں، تھلوں جیہڑے نا پھل، اوہ سارا ہی خراب ہوندا گیا۔ جیویں جیویں پھل لگدا گیا نا، اوہ ڈگدے ہی گئے پھل جئے۔ تے اللہ کرے جے ٹھیک ہو جاوے، چل جاوے ٹھیک ہو کے۔ تاں ایہہ تاں ماشاءاللہ دو توریاں جیہڑیاں نے، ایہہ لگیاں کھلیاں، اک ایہہ کھلی ہے تے اک ایہہ کھلی ہے۔ چیک کرو ماشاءاللہ۔ جیہڑی وچ علی پچھے سبزی لائی آہی نا، اوہ وی اک دو بوٹے جمے نیں، کچھ اوہ جمے نیں۔ پتہ نہیں کدو ہے کہ کی چیز ہے، مینوں تاں کدو ہی لگدے نیں۔ ادھر ٹنڈا وی ماشاءاللہ جیہڑا نا ٹریا کھڑے ول۔ ٹنڈے دے وی تے پھل جیہڑے نا لگن لگے نیں۔ ایہہ چیک کرو ٹنڈے، ماشاءاللہ۔ اج تاں ماشاءاللہ فاطمہ نے ساری دیہاڑی ہور اوہنے کوئی کم نہیں کیتا۔ سارے جنے کو لڑ ہین سن، پردہ وغیرہ اور پرچھتیاں دے لڑ سب اوہنے دھو دتے نیں۔ بلب بال لواں میں، چیک کرو ہاں۔ سارے پیٹیاں دے لڑ جا نماز دی میں آکھ کے گئی ساں بھئی دھونے نیں، تے دھو کے ماشاءاللہ اوہنے تہہ کر کے سارے رکھ دتے نیں، کیونکہ فیر اسی نماز پڑھنی ہوندی ہے نا، بھئی بچے وی پڑھدے نیں، اسی وی پڑھنے آں۔ لڑ باقی جو سن سارے نا دھو کے، برتن سارے دھوتے نیں، دھو کے تے اتے جوڑ دتے نیں۔ اج انہاں نے شفٹ کر دتے نیں برتن۔ اس پاسے سن جیہڑے نا، یعنی کہ چینی دے بھئی برتن، ٹریواں شریواں، ایہہ اگے اس پاسے سن، ہن ادھروں لیا کے اس پاسے جوڑ دتے نیں۔ چمچیاں نے گلاساں دے وچ جوڑ دتیاں۔ دوسریاں جیہڑیاں چمچے سن، وڈے چمچے، اوہ آ جوڑ دتے انہیں۔ میری بہن دے گفٹ آئے ہن، آ جوڑ دتے نیں۔ اک آ وڈا چمچہ جیہڑا نا، ایہہ ہے ساڈا۔ باقی جیہڑے نا میری بہن دے گفٹ ہن، یو کے چوں آئے سن۔ تے انہاں اتے بھالو وی جوڑ دتا ہے۔ ایہہ ویکھو بیٹھا جے پارے تے۔